الله وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. اللهم انفعنا بما علمتنا
وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا لهم عذاب أليم في الدنيا والآخرة والله يعلم وأنتم لا تعلمون إن الذين يحبون أن تشيع الفاحشة في الذين آمنوا بے شک او لوگ جو پسند کرتے نے کہ عام ہو جائے بے حیائی انہاں لوگاں دے اندر جو ایمان والے نے لہم عذاب علیم فی الدنیا والآخرہ انہاں لوگاں لئی دنیا دے اندر بھی عذاب اور آخرت کے اندر بھی دردناک عذاب واللہ یعلم وانتم لا تعلمون اور اللہ جاندے تے تسی نہیں جاندے سامعین محترم اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا صاحب کعبہ قوسین او ادنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات آج دے خطبہ جمعہ دے اندر جو آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کی تھی ہے اور او دا ترجمہ عام فہم زبان دے اندر تساں احباب نے سماعت فرمایا ہے اے مقام عالی شان اللہ ذوالجلال والاکرام دی مقدس کلام دا 18واں پارا سورت دا نام سورہ النور اور اس سورت دا دوسرا رکوع ختم ہو رہا ہے جیڑا مقام میں تواڈے سامنے تلاوت کیتا ہے یہ دے اندر اللہ ذوالجلال والاکرام نے بات کی تھی یہ حیا اور بے حیائی دے حوالے نال اور آج دا خطبہ بھی ایسے عنوان تے ہے کہ حیا دا اسلام دے اندر کی مقام ہے کی مرتبہ کی حیثیت ہے اور بے حیائی اسلام دی نظر دے اندر کی حیثیت رکھ دیئے اور اس عنوان نو آج دے خطبے چ بیان کرن دا مقصد یہ ہے آج بے حیا اور زانی و بدکار لوگاں دا معروف دن ہے 14 فروری جنہوں نے اپنا دن بنایا ہے ویلنٹائن ڈے دے نام نال انہوں منسوب کیتا جاندہ ہے اور اس دن بلا امتیاز
مسلم غیر مسلم اس دن بے حیائی نو فروغ دیندے نے، اور افسوس دی بات ہے وے اغیار نے تے یہ کم کرنا ہی سی، اپنے بھی یہ کم شروع کر دیتا ہے۔ اس حوالے نال اج دا یہ خطبہ انشاءاللہ ہوئے گا۔ مقصد یہ ہے کہ اگر کوئی میرا بھائی یا کوئی میری بہن اس فتنے چ مبتلا ہے تو اللہ انہوں اس فتنے تو محفوظ فرما لے، اور اللہ ماں باپ نو اپنیاں اولاداں دی قرآن و سنت دی روشنی چ تربیت کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ ساڈے معاشرے نو بے حیائی اور فحاشی تو محفوظ فرما لے۔ جدو کسے قوم دے اندر بے حیائی عام ہو جاندی ہے، جدو کسے قوم دے اندر زنا اور بدکاری عام ہو جاندی ہے، پھر اس قوم دے اندر بڑے بڑے غلیظ قسم دے امراض پھٹتے نے، اس قوم دے اندر بڑے بڑے غلیظ قسم دے فتنے آتے نے، جویں کہ تسی حال دے اندر ہی سنیا بھی اور دیکھیا بھی ہے کہ کرونا وائرس دنیا تے حملہ آور ہویا ہے، جیدے وچوں سب تو زیادہ نشانہ بنے ہیں تے ساڈا ہمسایہ ملک چائنا بنے ہیں۔ یہ دے پیچھے اسباب کی نے، بلا جھجک میں یہ بات کہاں گا، اور تسی یہ دی تحقیق کرو تے انشاءاللہ میری بات نو سچ پاؤ گے۔ میں گزشتہ خطبے چ بھی مختصر 2-3 لفظ بولے سن، یہو جے امراض پھٹتے نے حرام کھان نال، حرام کرن نال تے رب نالوں تعلق توڑن نال۔ جدوں کوئی قوم حرام کھاندی ہے، جدوں کوئی قوم حرام کر دی ہے، جدوں کوئی قوم اللہ نالوں ناتا توڑ لیندی ہے بلکہ رب دے مد مقابل کھڑی ہو جاندی ہے، پھر اللہ اپنیاں فوجاں وچوں کسے ادنا جی فوج دی ڈیوٹی لا دیندا، اللہ ذرا انہاں نوں سبق سکھا، پھر ایویں ایک ماڑا جیا مچھر اڑدا ہے، اور بڑے بڑے خدائی دے دعوے کرن والے موتڑے منہ جا پیندے نے، ایویں پانی دیاں چند ٹھلاں ہوندیاں نے، خدائی دے دعوے کرن والے غوطے کھا کھا کے ویچی غرق ہو کے مر جاندے نے، پھر جناب ایویں ماڑے جے جراثیم اپنا سر اٹھاندے نے تے قوماں دیاں قوماں ختم ہو جاندیاں نے۔ یہ رب دیاں فوجاں نے، اور ادوں متحرک ہوندیاں نے جدوں رب نالوں لوگ ناتا توڑ لیندے نے، حرام کاری وچ مبتلا ہو جاندے نے، حرام خوری نو اپنا شعار بنا لیندے نے، اور آج دنیا دے اوپر یہ تین ہی کام کثرت نال ہو رہے نے، چاہے کوئی مسلمان کہلواندا ہے، چاہے کوئی غیر مسلم ہے، سارے اس بیماری چ مبتلا نے۔ حرام خوری سب دے اندر عام ہو رہی ہے، حرام کاری سب دے اندر عام ہو رہی ہے، اور رب نال تے ناتا اساں مطلب پرستی والا رکھے ہے، مطلب پیا تے رب نو آواز مار لئی، مطلب نکلیا تے میں کون تے تو کون۔ ساڈا بھی تے یہی حال ہے نا، بیمار ہونے ہاں تے رب اگے ہاتھ جوڑ کے بہ جانے ہاں، قرضہ پیندا ہے تے رب اگے ہاتھ جوڑ کے بہ جانے ہاں، کوئی مصیبت آندی ہے تے ہاتھ جوڑ کے جھوڑیاں پھیلا کے منگنا شروع کر دینے ہاں، تے جدوں مصیبت چلی جاندی ہے پھر نہ رب یاد رہندا ہے، نہ قرآن یاد رہندا ہے، نہ اسلام یاد رہندا ہے، نہ ایمان یاد رہندا ہے، نہ دعاواں یاد رہندیاں نے، نہ ورد وظیفے یاد رہندے نے، نہ تہجداں یاد رہندیاں نے، پھر تے فرض نمازاں بھی ترک ہو جاندیاں نے، اودوں جدوں ساڈا مطلب نکل جاندا ہے۔ دعا کرو اللہ سانو مسلماناں نو ہدایت عطا فرما دے، اللہ سانو مسلمانوں نو غیرت عطا فرما دے۔ اور لوگوں میں یہ بات کہنا چاہنا، اسی جڑے مسلمان کہلوا کے غیرت تو آری ہو جانے ہاں، مسلمان کہلوا کے ہدایت تو دور ہو جانے ہاں، رب نو ساڈے تے غصہ زیادہ ہوندا ہے کافراں دی نسبت۔ پتہ جے کیوں؟ کافر تے اگے ہی غیر نے، کافر تے اگے ہی غیر نے، جدوں اپنے کیوں جی تہاڈا بھی تے معاملہ ہے نا، کوئی اغیار تہاڈی مخالفت کرے تے تہانوں ٹینشن نہیں ہوندی، کوئی اپنا ہو کے تیریاں جڑاں وڈے تے تو آنا ویکھو جی اپنا ہو کے، میں نو اپنا سمجھنا، اپنا ہو کے دکھ زیادہ ہوندا ہے۔
تکلیف زیادہ ہوندی ہے اور جڑے رب نو نہیں مندے نہیں پوجدے او اگر ایہو جے کم کرن تے او انہاں دی کیڑی گل ہے؟ او تے اگے رب نو نہیں مندے اور تسی آندے ہو رب رب بھی آندے ہو اللہ اللہ بھی آندے ہو کلمے بھی پڑھدے ہو تے پھر او دیاں مخالفتاں کردے ہو تے رب نو تہاڈیاں مخالفتاں دی وجہ تو پر میرا مطلب ہے کہ رب نو اس بات دا تہاڈے اس مخالفت دا کیا غصہ نہیں ہوندا ہوئے گا؟ رب نو غضب نہیں ہوندا ہوئے گا کہ اے جڑے اغیار نے اے تے اگے ہی دور نے اے جڑے اپنے کہلواندے نے وہ بھی میری مخالفت کردے نے. اس واسطے میرے دوستو ساڈا جرم اللہ دی نگاہ وچ اس وقت زیادہ بن جاندا ہے جدوں اسی رب نو اپنا مننے بھی ہاں تے پھر رب دی مخالفت بھی کرنے ہاں. اس واسطے آؤ سانو ہدایت دی ضرورت ہے, سانو سمجھ دی ضرورت ہے. خدا واسطے اپنے آپ نو صحیح سمت لے آئیے, سیدھے رستے تے لے آئیے, وگرنہ انجام بڑا برا ہوئے گا. اللہ مینو توانو کتاب و سنت دا پیروکار بنا دے. اللہ مینو توانو قرآن و حدیث دی سمجھ عطا فرما دے, اور اللہ سانو کتاب و سنت عمل کرنے والا مسلمان بنا دے. آؤ ذرا سنو, اے حیا کیے تے بے حیائی کیے. رب دے ہاں حیا دا مقام کیے, بے حیائی دا مقام کیے. اے پتہ لگ گیا نا اج دے جمعے دی جڑا عنوان دی مناسبت ہے, اے بے حیا لوگاں نے جڑا اج دے دن نو مشہور کیتا ہے 14 فروری ویلنٹائن ڈے دے حوالے نال. اے ویلنٹائن ڈے اے کی ہے؟ بعض نے لکھیا یہودی سی, بعض نے لکھیا عیسائی پادری سی. انہیں کسے غلط اور ناجائز طریقے دے نال کسی عورت نال انہیں اپنے تعلقات استوار کیتے, اور پھر او دے نتیجے دے اندر انہیں زنا کیتا, بدکاری کیتی. اور جدو حکومت نو پتہ لگا انہاں اس ظالم نو اس 14 فروری والے دن او دے جرم دی پاداش دے اندر, او دی بدکاری اور زنا دی پاداش دے اندر انہوں پھانسی دیتی. اور جیڑا نوجوان طبقہ ہے نا انہاں نے او دا نام سی ویلنٹائن, او دے نام تے اس دن نو منسوب کر کے منانا شروع کر دیتا. اور جناب محبت کرنے والا پھانسی چڑھ گیا ہے, عشق کرنے والا پھانسی چڑھ گیا ہے. اے محبت دے عشق دے دعوے کرنے والے نو جدو پھانسی چڑھایا گیا, اے دے یاراں نے, بے حیاواں نے, بدکاراں نے, زانیاں نے اے دے نام دا دن منسوب کر کے منانا شروع کر دیتا. تے مار وگ گئی ساڈے مسلماناں نو, اے بھی عاشق بن بیٹھے, اے بھی جناب محبتاں دیاں پینگاں اے مشہور کر کے اے بھی ویلنٹائن ڈے منانا شروع کر دیتا. محبت دا دن منایا جا رہا ہے. اور ظالماں محبت کرنیاں ماں نل کر, محبت کرنیاں باپ نل کر, محبت کرنیاں اپنی ہمشیرہ نل کر, محبت کرنیاں اپنی بیوی نل کر, محبت کرنیاں اپنیاں بچیاں نل کر, محبت کرنیاں اپنے بیٹیاں نل کر, محبت کرنیاں اپنے جناب اولاد نل کر, محبت کرنیاں اپنے عزیز و اقارب نل کر. تینوں کسے ہور دی بیٹی لبی ہے محبت کرنے واسطے, تینوں غیراں دیاں بچیاں لبیاں نے عشق دیاں پینگاں چڑھان واسطے. اسلام نے محبت دا اگر جائز تصور دیتا ہے, نکاح دی صورت دے اندر دیتا ہے, ایڈا تینوں محبت دا تونی چڑھی ہے, اسلام دے مطابق نکاح کر اور حلال طریقے نال محبت کر. حرام طریقے نال محبت کر کے اسلام نو داغدار کیوں کرنا ہے؟ حرام طریقے نال محبت کر کے اسلام نو بدنام کیوں کرنا ہے؟ حرام طریقے نال محبت کر کے اللہ دیاں حداں نو کیوں بھلانگنا ہے؟ بے حیائی کیوں کرنا ہے؟ حیا دیاں جناب تو پاسداریاں کیوں نہیں کردا؟ میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے مضبوط ترین محبت دا رشتہ اگر ہے تو نکاح دی صورت دے اندر. کی دی صورت دے اندر ہے؟ اچھی بولو, کی دی صورت دے اندر ہے؟ نکاح دی صورت وچ. نکاح نہیں کرتا بدکاریاں کرتا ہے, نکاح نہیں کرتا زنا کرتا ہے, نکاح نہیں کرتا محبت دے نام دے اس تعلق دے
اللہ سانو ہدایت عطا فرما دے، اللہ سانو غیرت عطا فرما دے۔ اور اتنی بے حیائی عام ہو چکی ہے، اے ظالم بدکاری بھی کر دے، زنا بھی کر دے، اور پھر دیتے فخر بھی کر دے۔ رب نو غضب کیوں نہ آئے؟ بدکاری بھی کر دے، پھر فخر بھی کر دے۔ رب نو غصہ کیوں نہ آئے؟ بدکاری بھی کر دے، پھر جناب اے دے اتے ناز بھی کر دے۔ رب نو غصہ کیوں نہ آئے؟ اللہ ناراض ہے ساڈے تو، ساڈیاں انہاں کرتوتاں دی وجہ تو۔ اللہ کولو من حیث القوم دعا کرن دی ضرورت ہے، اللہ ساڈے گناہ معاف فرما چھڑے۔ اوے ہن تے ایہو جے ویلنٹائن ڈے منان دے چکراں دے اندر بے حیائی اتنی کو عام ہو چکی ہے۔ الایاز والامان الحفیظ، میں پرسوں دی گل تانوں سنانا۔ مینوں ایک بھائی نے فون کیتا، آکھن لگا سورا نو دے اتے نظر رکھ دے، دسو دا کی علاج ہے؟ اوے آئی جیڑی محبت لئی پھرنا کہ ہن اے بھی ٹھیک ہے۔ ہن بن گیا نا سیاپا پی گیا نا، منا لو ویلنٹائن ڈے، بڑا تمہیں چاہ چڑے۔ معاف رکھنا، میں تانوں نہیں کہہ رہا، تواڈے ذریعے انہاں نوں کہہ رہا جڑے اس بازار وچ ننگے نے۔ گل سمجھ آ رہی جے؟ میں تسی آکھو ہن سانوں بیان دے، تواڈے ذریعے انہاں تک پیغام پہنچا رہا جڑے اس دل دے اندر پھنسے نے۔ اور ساڈا بھی یہ کردار ہے، ساڈیاں بھی اولاداں نے، جے اسا دھیان نہ کیتا کم خراب ہو جائے گا۔ ساڈے گھراں وچ بھی بیٹیاں بیٹے نے، جے اسا توجہ نہ کیتی مسئلہ بگڑ جائے گا۔ توجہ دی ضرورت ہے حضرات، توجہ فرمانا۔ میں دسنا چاہنا اسلام کی دے رہے ہے، اسلام کی دس رہے ہے، حیا کی ہے، حیات شرم نو اسلام نے کی مقام دیتا ہے۔ سنو ذرا اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کئی ساتھی ایسے بھی ہیں نا جنہاں نو میں جاننا، چونکہ ساڈا واہ ہر قسم دے لوگاں نال ہوندا ہے۔ کئی ساتھیاں نو میں جاننا، آندے نے مولوی جی ہر شے نو شریعت دی نظر نال ہی نہ ویکھیا کرو، ہر شے نو اسلام دی نگاہ نال ہی نہ ویکھیا کرو۔ کوئی قوم واسطے تھوڑی جی فریشمنٹ بھی ہونی چاہیے، کوئی قوم واسطے تھوڑی جی دل لگی بھی ہونی چاہیے۔ تسی سارا کچھ اسلام وچ ہی واڑ چھڑ دے ہو۔ اور میں کہی نا تینوں فریشمنٹ واسطے بدکاری لبھی ہے، تینوں فریشمنٹ واسطے بے حیائی لبھی ہے، تینوں فریشمنٹ واسطے بغیرتی لبھی ہے۔ مسلمان دا ہر قدم اٹھ دے تے اسلام دی حد وچ اٹھ دے۔ مسلمان اسلام دی حد وچوں باہر نہیں جا سکتا۔ مسلمان دی غمی تے اسلام دے مطابق، مسلمان دی خوشی تے اسلام دے مطابق، مسلمان دی تجارت تے اسلام دے مطابق، مسلمان دی فریشمنٹ تے اسلام دے مطابق، مسلمان دے دیگر معاملات تے اسلام دے مطابق ہوئے مسلمان۔ مسلمان دا معنی جان دیو کی ہے؟ چک جان والا۔ مسلمان دا معنی کی؟ سارے نہیں بولے۔ مسلمان دا معنی کی؟ فرما بردار۔ تے فرما برداری دا معنی ہے بے نماز روزہ حج زکات اللہ دے حکم دے مطابق، تے باقی سارے کام میری مرضی دے مطابق۔ اور ایک اور گل میرے ذہن میں چاہیے میں کہہ دینا چاہنا، ان قریب ایک فتنہ ہور اٹھ رہا ہے، لوگوں اس فتنے کا مقابلہ کرنے واسطے تیار ہو جاؤ۔ ان قریب ایک فتنہ اٹھ رہا ہے اور اس فتنے واسطے باقاعدہ لوگاں نو خرید لیا گیا ہے، انہاں دیاں عزتاں غیرتاں خرید لیاں گئیاں نے، اور فتنے دی باقاعدہ ٹریننگ ہو رہی ہے جڑا ان قریب ظاہر ہونے والا ہے۔ اور فتنہ پتہ کی ہے؟ آج چند مہینے پہلا تک فتنہ آیا سی نا، بیبیاں نعرہ ماریا سی کی میرا جسم میری مرضی۔ ہن ادو اگلا سٹیپ آ رہا ہے۔ اگے تے بیبیاں نعرہ ماریا سی نا زر خرید غلام جڑیاں ہندوؤں دیاں، یہودیاں دیاں، عیسائیاں دیاں، کافراں دیاں،
جیڑیاں پروموٹ کیتیاں گئیاں نے کافراں دے ملکاں جاؤ، انہاں نعرہ ماریا میرا جسم میری مرضی. ہن ادو اگلا سٹیپ آ رہا ہے، وہ آندیاں نے خالی جسم ہی نہیں، میرا لباس میری مرضی، میرا جسم میری مرضی، میری آزادی میری مرضی. تے جیڑا سانو روکے گا وہ ساڈا دشمن ہے. اور نال انہاں دا نعرہ ہے وے اسی اس دشمن دا مقابلہ کرانگیاں، اسی اس دشمن دے خلاف جنگ کرانگیاں. ایک فتنہ آ رہا ہے اور اس فتنے دے اندر مبتلا پتہ کنہ نے ہونا ہے. یہ فتنہ لے کے کون آ رہے ہیں؟ یہودی. لے کے کون آ رہے ہیں؟ کافر. لے کے کون آ رہے ہیں؟ اسلام دے مخالف. لیکن یہ شکار پتہ کون ہون گے؟ ساڈے مسلمانوں دیاں بیٹیاں. تے پتہ کدو شکار ہون گیاں؟ جدو پیو نے تربیت نہ کیتی ہوئے گی، جدو ماں نے تربیت نہ کیتی ہوئے گی، جدو ماں پیو نے آزادی دے نام دے بغیرتی اور بے حیائی دی اجازت دیتی ہوئے گی، پھر ادو بیٹیاں شکار ہون گیاں، عزتاں لٹن گیاں. یاد رکھو چیڑیاں تنظیماں عورت دی آزادی دا نعرہ مار دیاں نے، رب اکبر دی قسم انہاں نو عورت دے نال بالکل کوئی ہمدردی نہیں. وہ عورت دی آزادی دا نعرہ صرف اس واسطے مار دیاں نے ساریاں عورتاں شریعام ننگیاں ہون تے جنوں مرضی اسی شکار کریے. عورت دی ہمدردی مقصود نہیں، عورت تک پہنچن واسطے رستے آسان کرنا مقصود ہے. اور تو انو سمجھ نہیں ہوندی، وگرنہ اسلام نہ ود کے عورت نو آزادی کون دے سکتا ہے؟ دنیا پر دے مذاہب عورت نو اینی آزادی نہیں دیندے جنی آزادی اسلام عورت نو دیندا ہے. لیکن دیندا غیرت نال، دیندا حیا نال، بے حیائی نال نہیں دیندا، بے غیرتی نال نہیں دیندا. اللہ سانو اسلام نو سمجھن دی توفیق عطا فرمائے. لوگو سنو اسلام کی آندا ہے حیا دے متعلق. آج جیڑی حیا اساں لا چھڑی ہے نا، آندا جن لا لئی لوئی اوتھے کی کرے کوئی. ہاں جی ساڈا حال ہی ہو گیا ہے. تے سنو ذرا میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کی فرما گئے نے. آپ فرماندے نے حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم مر علی رجل من الانصار وهو يعز اخاه في الحياء فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعه فإن الحیاء من الایمان. اے روایت بخاری مسلم دے اندر روایت موجود ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام ایک دفعہ گزر رہے ایک جگہ تو ایک انصاری صحابی اپنے بھائی نو نصیحت پیا کردا ہے. تے نصیحت کی کردا پیا؟ آندا یار چھڈ وی دیا کر، تو ہر ویلے شرم ہی کردا رہنا ہے. چھڈ وی دیا کر، تینوں ہر ویلے شرماں ہی چڑیاں ہوندیاں نے. یار چھڈ وی دیا کر، تو ہر ویلے حیا ہی کردا رہنا ہے. کدی تے کھل کے گل کریا کر، کدی تے کھل ڈل کے بات چیت کریا کر. تو ہر ویلے شرم ہی کردا رہنا ہے، ہر ویلے حیا ہی کردا رہنا ہے. میرے پیغمبر علیہ السلام دے کنا دے اندر آواز پہ جاندی ہے. آپ فرماندے نے فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم داہو فإن الحیاء من الایمان. آپ فرماندے نے او میرے سجنا، او میرے صحابیہ، میرے دوستا، اینو چھڑ دے سو. اگر حیا کر دے تے نو حیا کرن دے، اگر شرم کر دے تے نو شرم کرن دے. فإن الحیاء من الایمان، کیونکہ حیا ایمان ہے. حیا بولو کی ہے؟
نبی پاک فرماندے نے حیا ایمان ہے، اگر حیا نہیں تے ایمان کوئی نہیں جے، اگر حیا ہے وے تے ایمان ہے وے، ایمان تے حیا نو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اکٹھیاں فرما دیتا ہے۔ ایک روایت سنی جے، اگلی بھی سن لو، وقت دی قلت ہے، میں زیادہ تو زیادہ باتاں سنانا چاہنا۔ حضرت عمران بن حسین رضی اللہ تعالی عنہ روایت کرتے نے، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الحیاء لا یأتی الا بخیر وفی روایت الحیاء خیر کلہ۔ نبی پاک دے بھی فرمان بخاری مسلم دے اندر جے، اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے لوگو الحیاء لا یاتی الا بخیر، حیا خیر لے کے آندی ہے، حیا بھلائی لے کے آندی ہے، شرم خیر لے کے آندی ہے، شرم بھلائی لے کے آندی ہے۔ جدوں حیا آندی ہے تے نال خیر بھی آندی ہے، جدوں حیا آندی ہے نال شرم بھی، نال جناب بھلائی بھی آندی ہے۔ تے نبی پاک دا فرمان ہے، آپ فرماندے نے الحیاء خیر کلہ، اور لوگو حیا ہی ساری دی ساری خیر جے، اگر حیا ہے وے تے خیر ہے وے، اگر حیا کوئی نہیں تے خیر کوئی نہیں، اگر حیا ہے وے تے بھلائی ہے وے، اگر حیا کوئی نہیں تے بھلائی کوئی نہیں جے۔ ایک دوسری روایت بھی سن لئی جے، تیسری بھی سن لو، اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت حضرت ابو ہریرہ کرتے ہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الحیاء من الایمان والایمان فی الجنہ والبذاء من الجفاء والجفاء فی النار۔ نبی پاک فرماندے نے لوگو حیا ایمان جے، حیا بولو ایمان جے، والایمان فی الجنہ، ایمان بندے نو جنت دے اندر لے جاندا ہے، حیا ایمان ہے، ایمان بندے نو جنت دے اندر لے جاندا ہے۔ پھر سنیا جے حیا ایمان ہے، ایمان بندے نو جنت وچ لے جاندا ہے، اور دنیا جہان دے لوگو حیا ایمان ہے، ایمان بندے نو جنت وچ لے جاندا ہے۔ نبی پاک فرماندے نے بے حیائی گناہ ہے تے گناہ بندے نو جہنم وچ لے جاندا ہے، بے حیائی گناہ ہے، گناہ بندے نو جہنم وچ لے جاندا ہے، بے حیائی گناہ ہے، گناہ بندے نو جہنم وچ لے جاندا ہے۔ اے بھی میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ حالے بھی نہیں سمجھے، میں ایک اور روایت سنا دیا، اے دے راوی بھی حضرت عبداللہ بن عمر نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان النبی صلی اللہ علیہ وسلم قال ان الحیاء والایمان قرناء جميعا فاذا رفع احدهما رفع الاخر۔ ابن عباس روایت کرتے ہیں فاذا صلب احدهما تبعه الاخر۔ اس روایت میں امام بہقی نے اپنی کتاب شعب الایمان دے اندر درج فرمایا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان الحیاء من ان الحیاء والایمان قرناء جميعا، اور لوگوں اللہ نے حیات ایمان نو کٹھیاں کر دیتا ہے، اللہ نے حیات ایمان نو جمع فرما دیتا ہے۔ لوگوں میرے نبی دا فرمان جے، اللہ نے حیات ایمان نو اکٹھیاں کر دیتا ہے، اللہ نے حیات ایمان نو جمع کر دیتا ہے۔ کیویں دا کٹھیاں کیتا ہے؟ فرمایا فَإِذَا رُفِعَ أَحَدُهُمَا رُفِعَ الْآخَرُ، یہ تو انہاں دوواں چوں ایک چیز اٹھائی جاندی ہے دوجی آپ ہی اٹھ جاندی ہے۔ ایک حدیث حضرت عبداللہ بن عباس دی ہے، او دے لفظ نے اذا صلب احدهما تبعه الاخر، جدو انہاں دوواں وچوں ایک چیز اٹھ دی ہے دوجی اپنے آپ اٹھ جاندی ہے۔ کی مطلب؟ حیات جاندی ہے، ایمان بھی پیچھے ٹر جاندا ہے، ایمان جاندا ہے، حیا بھی پیچھے ٹر جاندی ہے۔ جس بندے دے اندر ایمان ہے او دے اندر حیا ضرور ہوئے گی، جس دے اندر حیا نہیں او بندہ پکا بے ایمان ہے۔ اے کنے فرمایا؟ محمد الرسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے. اور جنوں گناہ کرن تو شرم نہیں آندی, جنوں گناہ کرن تو حیا نہیں آندی, جنوں اللہ تو حیا نہیں آندی, جدی اندر حیا کوئی نہیں, جدی اندر شرم کوئی نہیں, او دی اندر ایمان کوئی نہیں. اے دوویں لازم و ملزوم نے. حیا گئی تے ایمان بھی گیا, ایمان گیا تے حیا بھی گئی. جے حیا نہیں تے ایمان کوئی نہیں, ایمان نہیں تے حیا کوئی نہیں. وہ ایسے واسطے دنیا دا کفر ایڑی چوٹی دا زور لگا رہے ہیں. کدھرے ڈرامے دے صورت دے اندر, کدھرے فلماں دی صورت دے اندر, کدھرے انٹرنیٹ دی صورت دے اندر, کدھرے فیس بک دی صورت دے اندر, کدھرے یوٹیوب دی صورت دے اندر, کدھرے جناب دیگر سوشل میڈیا دی صورت دے اندر کفر ایڑی چوٹی دا زور لگا رہے ہیں. اینا مسلمانہ دی اندر بے حیائی عام ہو جائے, اینا مسلمانہ دی اندر فحاشی عام ہو جائے, اینا مسلمانہ دی اندر زنا عام ہو جائے, اینا مسلمانہ دی اندر بدکاری عام ہو جائے, اینا مسلمانہ دی اندر بغیرتی عام ہو جائے. کیونکہ کفر جاند ہے جدو اینا وچ حیا نہ رہے گی ایمان نہیں رہے گا, جدو اینا وچ شرم نہ رہے گی ایمان نہیں رہے گا, جدو اینا وچ زنا آ جائے گا, بدکاری آ جائے گی, بغیرتی آ جائے گی, ایمان نہیں رہے گا. جدو اینا چ ایمان نہ رہا پھر اے ساڈا مقابلہ نہیں کر سکن گے. پھر سانو انہاں نو قابو کرنا آسان ہو جائے گا, پاکستان تے قبضہ کرنا سوکھا ہو جائے گا. اسے واسطے اور مختلف تنظیماں دے ذریعے بیبیاں باہر کڑھتے نے تے بے حیائی دے نعرے لواندے نے, شکار ساڈیاں مسلمان عورتاں ہو جاندیاں نے. اسے واسطے آج کل پاکستانی ٹی وی تے ایسے ڈرامے چل رہے ہیں کہ جنہ ڈرامیاں نو کسے وقت, اج دی گل نہیں کردا, کسے وقت ماں پیو تے اولاد کٹھے بہ کے نہیں سن ویکھ سکدے. اج سارے اکو کمرے چ بہ کے ڈرامے ویندے نے, تے کوئی کنجر مر جائے تے ساری قوم پہ روندی ہے, دانش مر گیا. او ظالمو خدا دا خوف کرو. وہ ایک کنجر مریا تسی رو رہے ہو, پوچھ اپنے اندر کرو, تیرے اندر غیرت حیا ایمان موجود ہے. ایک کنجر دے مریا ساری پاکستانی قوم رو رہی ہے. مریا بھی کتھے وے ڈرامے دے کردار ہے, ڈرامے دے تو ساری قوم رو رہی ہے. دانش مر گئے. مینوں ایک بھائی آندا تانوں نہیں پتہ لگا دانش مر گئے. میں کہا وہ کیڑی شے سی, کوئی سیاست دان سی, کوئی سائنس دان سی, کوئی بڑا بڑا کوئی لیکچرار سی, کوئی پروفیسر کی سی؟ آندا نہیں وہ ڈرامہ لگدا ہی نا, ڈرامے دا کردار سی تے وہ ڈرامے چ مر گیا ہے تے ساری قوم بھی روندی ہے. آؤ تے بچیاں نو خاموش کراؤ جی. ہاں جی توجہ فرماؤ. اے جے ساری قوم دی غیرت حال تے آندے نے بیماریاں بڑیاں نے, وائرس بڑے نے, مصیبتاں بڑیاں نے. اور ظالمہ تیرے تے مصیبتاں نہ ہون, وائرس نہ ہون, تیرے تے عذاب نہ ہون تے اور کی آئے. خیرت دا جنازہ کٹ بیٹھے, حیا دی منجی چکی گئی ہے, ایمان کوئی نہیں رہا. نبی پاک نے فرمایا حیا تے ایمان کٹھا ہے, حیا گیا تے ایمان بھی, حیا ٹر جائے تے ایمان لبدا ہی نہیں. یہ دومی کٹھے نے, انہاں دے درمیان جدائی نہیں پیندی. اے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا, اگے سنو حیا دی کی حیثیت ہے, کی مقام ہے. حضرت زید بن طلحہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے ان لکل دین خلقن, ان لکل دین خلقن وخلق الاسلام الحیاء. اس روایت نو امام مالک نے اپنی کتاب موطا دے اندر بیان فرمایا ہے. اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام فرماندے نے, اور لوگوں ہر دین دا ایک اخلاق ہے, ان لکل دین خلق
اخلاقن ہر دین دا ایک اخلاق ہے تے نبی پاک فرماندے نے وخلق الاسلام الحیاء اسلام دا اخلاق حیا ہے اسلام دا اخلاق بولو حیا ہے کی مطلب حیا ہے وے تے اسلام دے اندر موجود ہے اگر حیا کوئی نہیں تے دا اسلام مشکوک ہو جاندا ہے ایک اور حدیث سنو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے آپ فرماندے نے لوگو ان حضرت عبداللہ بن مسعود راوی نے دے فرماندے نے ان مما ادرک الناس من کلام النبوۃ الاولی اذا لم تستحی فاصنع ما شئت نبی پاک فرماندے نے لوگو پہلیاں نبوتاں دے وچ ایک بات چلی آ رہی ہے جیڑی مسلسل لگاتار آ رہی ہے اج دے دور وچ بھی موجود ہے اس حدیث دا مطلب سمجھ آیا جے کی ہے نہیں سمجھ آیا میں سمجھانا نبی پاک فرماندے نے اے حیا دا مسئلہ صرف اسلام دے اندر نہیں جے بے حیائی نے موسیٰ علیہ السلام دے دور وچ بھی او دی تردید کیتی گئی ہے بے حیائی دی تردید عیسیٰ علیہ السلام دے دور وچ بھی کیتی گئی ہے بے حیائی دی تردید حضرت نوح علیہ السلام دے دور وچ بھی کیتی گئی ہے بے حیائی دی مذمت حضرت ابراہیم دے دور وچ بھی کیتی گئی ہے بے حیائی دی مذمت اسماعیل دے دور وچ بھی کیتی گئی ہے بے حیائی دی مذمت حضرت یعقوب موسیٰ حضرت یوسف دے دور وچ بھی کیتی گئی ہے بے حیائی دی مذمت حضرت لوط دے دور وچ بھی کیتی گئی ہے اور پتہ نہیں جے ایک بے حیا تو آ رہی ایک نبی نو آندی ہے کون جنہوں لوگ زلیخا کہندے نے اے پچھلے کمرے چ لے جاندی ہے تے لے جا کے کی آندی ہے وے یوسف ہائی تعلق ویکھنا میں تیرے لئی تیار ہو کے آئی ہاں میں تیرے لئی بن ٹھن کے آئی ہاں میں تیرے لئی سج سور کے آئی ہاں میرے وال تک تے صحیح ویکھنا یوسف میں 7 کمریاں نو تالے مار دیتے نے روشن دان کوئی نہیں اندر کھڑکی کوئی نہیں کسے دی نظر نہیں ہو پیندی ایتھے اسی کلے ہاں ہائی تعلق میرے وال تک تے صحیح حضرت یوسف علیہ السلام جواب کی دیندے نے فرماندے نے قال معاذ اللہ اے بی بی رب دی پناہ میں تیرے نیڑے ہونا تے دور دی گل ہے اکھ چک کے تینوں ویکھ بھی نہیں سکدا او ویلنٹائن ڈے منانا لیو حیا دے ناخن لو کتھے تہاڈی غیرت مر گئی ہے حضرت یوسف کی فرماندے نے معاذ اللہ میرا ایمان ہے جن یوسف حسین سن اج دا کوئی بھی اینا حسین جم کے بھی نہیں ہو سکتا نبی پاک فرماندے نے رب نے ادھا حسن دنیا دا یوسف علیہ السلام نو دیتا ہے تو کو چوکھا سونا بنیا پھرنا میں سونا کچھ اور جیڑا رب دا نہیں کچھ ہے تے جیڑا رب دا بن جاندہ کالا بھی ہوئے تے سونا ابو لاب سی نا چٹا گورا رب دا نہیں بنیا لانتا پئیاں نے آج تک پہ رہیاں نے بلال حبشی غلام کالا تے رب دا بن گیا ٹردہ تھلے وے آواز جنت جا رہی ہے تو کیڑا سونا بنیا پھرنا ہے یوسف علیہ السلام تھوڑے سونے سن دنیا دا حسن یوسف علیہ السلام کو تے جیڑی یوسف نو دعوت گناہ دین دیئے تیرا کی خیال ہوئے گا کوئی کالی کلوٹی کو دی ہونی ہے وزیر نہیں سی وزیر نہیں تے وزیر نہیں ہے لوگ چن کے بناندے نے وزیران دیاں بڑیاں چنیدہ ہوندیاں نے وزیر نہیں سی تے آندھی ہے تعلق ویکھنا حسن پہلا ہی بڑا ہے تے میں تے بن سور کے آئی ہاں یوسف ایتھے کوئی بھی نہیں ہو ویکھتے صحیح آ تکتے صحیح تے یوسف علیہ السلام کی فرمان دینے معاذ اللہ ایس کردار دی ضرورت ہے آج دے جوان نو ایس کردار دی ضرورت ہے آج مردانو آج دیاں عورتانو معاذ اللہ انہو ربی احسن مسوائی انہو لا یفلح الظالمون اے تے دیکھو نا
میں دسنا کی چاہنا بے حیائی دی مذمت سابقہ شریعتاں دے اندر بھی ہوئی ہے، یعنی کسے شریعت دے اندر کسے دین وچ بے حیائی دی اجازت، سارے بولو اوے عیسائیاں دا اگر مذہب پڑھیے تے اونا دے مذہب وچ بے حیائی دی اجازت نہیں، یہودیاں دا مذہب پڑھیے تے اونا دے مذہب وچ بے حیائی دی اجازت نہیں۔ میرے نبی کو ایک فیصلہ آ گیا، سونیا یہودی لے کے آئے، ساڈی قوم دے ایک بندے نے زنا کر لیا ہے تے اسی چاہنے ہیں تسی یہ فیصلہ کر دیو۔ نبی پاک نے فرمایا تہاڈی کتاب وچ لکھے ہے، اپنی کتاب دے مطابق فیصلہ کرو۔ آندے نے اچھا لے آؤ کتاب اپنی، کتاب لے آندی تے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ جڑے تورات دے حافظ سن کول ہی بیٹھے سن تے آندے نے نبی پاک نے فرمایا لو پڑھو کتاب اپنی، تہاڈی کتاب کی آندی ہے؟ جتھے اصل مسئلہ لکھیا سی نا اوتے ہاتھ رکھ لیندا ہے پڑھن والا تے آندا جی ساڈی کتاب وچ لکھیا منہ کالا کرو ٹنڈ کر دیو دو چار جتیاں مار دیو بس ٹھیک ہے انہاں کو کام۔ حضرت عبداللہ بن سلام آندے نے سونیا دھوکھا پیا کردا جے، اینو آکھو جتے ہاتھ رکھیا سو ہاتھ چکے۔ نبی پاک فرماندے نے تو ہاتھ چک ہاں اے تھلے وے کی ہے تے ہاتھ چک کے تھلے ویندا تے آندا ایتھے تے لکھیا ہے اونوں رجم کر دیو، انہوں پتھر مار مار کے سنگسار کر دیو۔ اور یہودیت اندر بھی بدکاری تے زنا دی اجازت نہیں، عیسائیت اندر بھی بدکاری تے زنا دی اجازت نہیں، کسے مذہب پہ اندر بدکاری تے زنا دی اجازت نہیں۔ اے جڑا دن منایا جاندہ ہے اے دا کسے مذہب نال کوئی تعلق نہیں، ایک کفر دی ایک سازش ہے مسلماناں نو برباد کرن دی، اور مسلمان او دا شکار ہو کے برباد ہو رہے ہیں۔ ایڈی شد و مد نال یورپ وچ اے دن نہیں منایا جاندہ جڈی شد و مد نال پاکستان وچ منایا جاندہ ہے، اور بے غیرت و مسلمان جیڑے 14 فروری تو ایک دن پہنا سپیشل جا کے تے چوکھا مال لے آندے نے، پھول لے آندے نے، کلیاں لے آندے نے، کارڈ لے آندے نے، کل کاروبار دا دن ہے بڑا مال وکے گا۔ اور تو 14 فروری والے دن بے حیائی کرنے والے نو مواد مہیا کرنے، سامان مہیا کرنے، پیسے دی لالچ، دولت دی لالچ، روپے دی لالچ ڈب کے مر جا، کتھے گئی تیری غیرت؟ میرے رب نے آکھیا نہیں قرآن میں جڑی آیت میں شروع پڑھی ہے، ان الذین یحبون ان تشیع الفاحشۃ فی الذین آمنوا لهم عذاب علیم فی الدنیا والآخرہ واللہ یعلم وانتم لا تعلمون۔ سورہ نور جے 18واں پارا جے دوسرا رکوع جے، گھر جا کے ترجمے والا قرآن لے کے پڑھ لیا جے۔ اللہ فرماندے نے بے شک وہ لوگ جڑے پسند کردے نے کہ بے حیائی عام ہو جائے ایمان والیاں دے اندر، فحاشی عام ہو جائے ایمان والیاں دے اندر، پاویں تو پیسے کمان واسطے بے حیائی نو عام کر رہے ہیں، پاویں اپنی دکان چلان واسطے بے حیائی نو عام کر رہے ہیں، پاویں چند ٹگے لین واسطے بے حیائی نو عام کر رہے ہیں۔ سن لے تیرے متعلق رب نے کی آکھی ہے لہم عذاب علیم فی الدنیا والآخرہ، انہاں لوگاں لئی دنیا چ بھی دردناک عذاب ہے، آخرت چ بھی دردناک عذاب ہوئے گا۔ کنہ لوگاں لئی جڑے مسلماناں دے بے حیائی عام کرن دا سبب بندے نے۔ آ جڑے فلماں دیاں سیڑیاں ویچ دے ہو، ڈرامیاں دیاں سیڑیاں بنا بنا ویچ دے ہو، او کیبلا چلان والے ہو، گھر گھر دے اندر بے حیائی اور فحاشی والے سٹیشن پہنچان کے مہینے بعد 300 200 400 فیس لے کے نوجوان لڑکی اور لڑکیاں نو بے حیائی دا مواد مہیا کرنے والے ہو، اور ڈائجسٹ بیچن والے ہو، رسالے بیچن والے ہو، سیکسی مواد مہیا کرنے والے ہو، اور پھل بیچن والے ہو، اس دن واسطے مواد مہیا کرنے والے ہو۔ سنو رب دا قرآن ہے لہم عذاب علیم فی الدنیا والآخرہ، دنیا بھی سزا ملے گی، آخرت دردناک عذاب ہوئے گا۔
اوے اس حرام نالوں تو روپیے 10 گھٹ کھا لویں تے او چنگا، آ جڑا حرام تو کھانا ہے۔ اللہ اللہ، انا للہ و انا الیہ، کیڑی گل کراں۔ نبی پاک نے کی فرمایا ہے؟ فرمایا پہلیاں نبوتاں تو یہ مسئلہ چلے آ رہا ہے، پہلیاں نبوتاں دے اندر بھی یہ ہوئی مسئلہ سی، آج میری نبوت دے اندر بھی یہ ہوئی مسئلہ ہے۔ سونیا کیڑا؟ فرمایا اذا لم، یہ صحیح بخاری دی روایت ہے، اذا لم تستحیی فاصنع ما شئت، جدو تیرے وچ حیا نہیں رہی پھر ایمان نہیں رہا، تے جدو حیا کوئی نہیں ایمان کوئی نہیں پھر جو مرضی پیا کر، پھر جو اذا لم تستحیی فاصنع ما شئت، جدو تیرے وچ حیا نہیں رہے پھر جو مرضی پیا کر، پھر لڈیاں پا، پھر بھنگڑے پا، پھر نچ، پھر گانے گا، پھر بے لباس ہو، پھر بدکاریاں کر، پھر زنا کر، جدو حیا جو نہیں رہی ایمان نہیں رہا، جدو حیا کوئی نہیں ایمان کوئی نہیں، موجاں پہ کر لے جو کرنا ہی، اسی پھر ایکو واری تینوں پھڑاں گے۔ اب پھڑے گئے نے نا، اج تے پھڑے جا رہے نے، ہن مجبور ہو گئے نے۔ چائنا دا صدر گیا کہ نہیں مسجد وچ؟ ویکھی جے ویڈیو، گیا نا مسجد وچ تے جا کے آندا ہے اپنے اللہ کولوں دعا کرو، آپ بھی سجدے پہ ہے، آپ بھی سجدے پہ ہے، تے مسلماناں نوں آندا ہے دعا کرو اے مرض رک جائے۔ ہزاراں لوگ ہن تک اس مرض دا شکار ہو چکے ہیں، ہزاراں لوگ، اور انہوں نے سمجھ آ گئی ہے کہ جڑا خنزیر اسی کھانے ہیں نا، یہ ساڑا بیڑا ڈوبی لئی جاندہ ہے۔ ہزاراں فارماں دے وچ جڑے انہاں دے خنزیر پال رہے سن، انہاں ٹوئے وڈے وڈے کٹ کے وچ سٹ کے اگ لا دیتی ہے۔ انہوں نے سمجھ آ گئی، پر مسلمان تینوں نہیں سمجھ آئی، تو آلے نہیں میں ویلنٹائن ڈے منانا ہے، منا کر چاہ پورا، انجام وہ کی ہو گیا۔ اور ویلنٹائن ڈے تے اسلام آپس سے جوڑی کوئی نہیں۔ میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے، حضرت عبادہ بن صامت کہو رضی اللہ تعالیٰ نو بیان کرتے نے، نبی پاک نے فرمایا اضمنوا لی ستم من انفسکم اضمن لکم الجنہ، مینوں 6 چیزاں دی ضمانت دیو۔ کنیاں چیزاں دی؟ میں تانوں محمد جنت دی ضمانت دینا۔ اور میرا نبی ضمانت پہ گارنٹی پہ دیندا جے، 6 چیزاں دی گارنٹی تسی مینوں دیو، میں محمد تانوں جنت دی ضمانت دینا۔ سونیا کیڑی کیڑی؟ فرمایا استقو اذا حدثتم، جدوں بھی بولو گے سچ بولو گے، دیو گارنٹی دیندے ہو؟ کیویں دیو؟ آندے نے جھوٹ تو بغیر کاروبار ہی نہیں چلتا۔ فرمایا جدو بولو گے سچ بولو گے، جھوٹ نہیں بولو گے، گارنٹی دیو۔ نمبر 2 اوفو اذا وعدتم، وعدہ کرو گے تے پورا کرو گے، دیو گارنٹی۔ نمبر 3 وعدوا اذا تمنتم، امانت توانو دتی جائے تے او دی پاسداری کرو گے، امانت وچ خیانت نہیں کرو گے۔ نمبر 4 فرمایا واحفظوا فروجکم، اپنی شرمگاہاں دی حفاظت کرو گے، بے حیائی نہیں کرو گے۔ نمبر 5 غضوا ابصارکم، اپنی نظراں چکا کے رکھیو گے، غیر محرم اکھاں چکنیاں نہیں چکنیاں۔ نمبر 6 وکفوا ایدیکم، ظلم زیادتی کرن تو اپنے ہاتھ روکی رکھے آجے۔ اے روایت مسند احمد یہ حسن درجے دی روایت ہے۔ آپ فرماندے نے نا 6 چیزاں دی ضمانت مینوں دے دیو، میں محمد تانوں جنت دی ضمانت دے دینا۔ گل کرنی ہے تے سچ بولنا ہے، وعدہ کرنا ہے تے پورا کرنا ہے، امانت تے خیانت نہیں کرنی، شرمگاہ دی حفاظت کرنی ہے، اکھاں نیویاں رکھنیاں نے، ہاتھ برائی تو روک کے رکھنا ہے۔ تے اے دے وچ حدیث وچ نا 2 چیزاں کٹھیاں آئیاں نے، کیڑی کیڑی؟ فرمایا اکھاں نیویاں رکھنیاں نے، شرمگاہ دی حفاظت کرنی ہے، اکھاں نیویاں رکھنیاں نے، شرمگاہ دی حفاظت کرنی ہے۔ تے میرے رب نے قرآن وچ بھی آکھیا ہے نا
वकुल्लिल मोमिनीन 18वां पारा सूरह नूर वकुल्लिल मोमिनीन यगुस्सू मिन अबसारिहिम व यहफज़ू फुरूजहुम यगुस्सू मिन अबसारिहिम व यहफज़ू फुरूजहुम यगुस्सू मिन अबसारिहिम व यहफज़ू फुरूजहुम। अगे बीबियां नूं भी आखिया वकुल्लिल मोमिनाते यगजुज़ना मिन अबसारिहिन्ना व यहफज़ना फुरूजहुन्ना। ओ मोमिन मर्दों ते मोमिना औरतों, अल्लाह की हुक्म है, फरमाया अखां नीवियां रखे आजे, शर्मगाह दी हिफाजत करे आजे। ते हदीस विच भी की आया है, फरमाया शर्मगाह दी हिफाजत करे आजे, अखां नीवियां रखे आजे। कुरान हदीस विच इन्हां दोवां चीज़ां नूं इकट्ठियां बयान कीता गया है। बता दे क्यों? अखां झुक गईयां शर्मगाह आप ही महफूज हो जाएगी, ते जे अखां उठ पईयां ते शर्मगाह महफूज नहीं जे रहनी। क्योंकि तुहानू पता है बुराई दी इब्तदा कित्थों हुंदी है। अब बुराई दी इब्तदा कित्थों हुंदी है? नजरों से नजरें मिलती हैं, नजरों से नजरें मिलती हैं, फिर इशारे किनारे होते हैं। ये आजकल के दौर के मुताबिक फिर नंबर मोबाइलों के लिए दिए जाते हैं, फिर उसके बाद बातचीत चलती है, फिर उसके बाद तन्हाइयों में मुलाकातें होती हैं, फिर इज्जतें लुटती हैं, हया जाती है, ईमान जाता है, जिल्लत आती है। फरमाया अखां चुका के रखे आजे, शर्मगाह दी हिफाजत करे आजे। और एक हदीस है नबी पाक ने फरमाया मैनू दो चीज़ों की जमानत दियो, मैं जन्नत की जमानत देना। अल्लाह के नबी केड़ी? फरमाया एक वो जड़ी दो जबड़ियां दे दरम्यान है, एक वो जड़ी जो दो लत्तां दे दरम्यान है, शर्मगाह की जमानत दे, बदकारी नहीं करेगा, ज़बान की जमानत दे, ज़बान का गलत इस्तेमाल नहीं करेगा, मैं मुहम्मद तेनू जन्नत की जमानत देता। नबी पाक ने फरमाया रामा च ना ब्याह करो। सहाबा ने सोने रामा च बहना साड़ी मजबूरी है, की करिए? दुकानदारियां करनियां ने, हाँ जी, टोकरियां लानियां ने, रेड़ियां लानियां ने, की करिए? फरमाया जे राह च बहना तुहाडी मजबूरी है, फिर राह दा हक अदा करो। सोने हक की है? ते नबी पाक अलैहिस्सलाम ने की फरमाया? आप फरमांदे ने फिर इंज करो गज़ुल बसर, सब तो पहला अपनी अखां चुका लो। जे राह च बहना जे ना, फिर सब तो पहला काम की करना है? गज़ुल। बोलो मेरे दुकानदार भाई जेड़े विच बैठे हो बुरा ना मनाया जे, आम तौर पर हालत ही नहीं, बीबी बाजार चो कोई लंघ के जाए क्यों साडे वेखियो बगैर, कोई बीबी साडियां अखां तो बच के टुर किवें जाए, भावें साडी दुकान ते चढ़े भावें ना चढ़े, साडा हक बनदा उहनूं तकना। असीं बाजार च बैठे हैं। ओ बेगैरत और बेहया किस्म के लोगों की ये सोच है, हयादारां दी नहीं, हयादारां दी सोच है वे जो हदीस है। और मैं जब बाजारों च बहने गज़ुल बसर, अखां नीवियां करके बवो, कफ़ुल अज़ा, हत्थां नूं किसे नूं तकलीफ देन तो रोकी रखो, और रद्दुस सलाम, सलाम कोई करे तो जवाब दियो, अल-अम्रु बिल मारूफ वन नहयु अनिल मुनकर, चंगे कम्मां दा हुक्म दियो ते मंदियां तो मना करो। ए काम करने जो तो बाजारां च ब्याह जे, बगैर ना जायज़ नहीं तुहाडे लई बाजारां च बहना। मुहम्मद रसूलुल्लाह ने फरमाया है सल्लल्लाहु अलैहि वसल्लम। हज़रात सारी गल दा लुबे लबाब ते खुलासा है, हया दी हिफाजत करो, ईमान महफूज होएगा। खुदा वास्ते हया दी पासदारी करो। अपने बच्चियां नूं, अपनियां बच्चियां नूं, अपनियां हमशीरां नूं, अपनियां बीवियां नूं, अपनियां मावां नूं, अपनियां भैनां नूं दरस दिओ, हया दा दरस दिओ। उन्हां नूं कुरान दा तर्जमा पढ़ाओ, कम अज कम सूरह अन-नूर दा तर्जमा हर बच्ची नूं जरूर पढ़ाओ। और अल्हम्दुलिल्लाह अल्लाह दी रहमत नाल इदारा खुल्ला है, लियाओ साडे कोल अपनियां बच्चियां, उन्हां नूं इंशाअल्लाह कुरान दा तर्जमा पढ़ाइए, नबी पाक दी हदीस पढ़ाइए, उन्हां नूं पता लगे गैरत की है, ईमान की है, हया की है, इस्लाम की है, हकूकुल्लाह की ने, हकूकुल इबाद की ने। आओ अपनियां बच्चियां नूं किताबो सुन्नत दी तालीम दियो, बेटियां नूं किताबो सुन्नत दी तालीम दियो, बेटियां नूं किताबो सुन्नत दी तालीम दियो। और असां सारियां मिल के इस बेहयाई वाले दिन दी तरदीद करनी है, कहो इंशाअल्लाह।
اساں اس بدکاری والے دن نو رد کرنا ہے کوئی انشاءاللہ، اور صرف آج ہی نہیں کرنا، روز کرنا۔ آج جڑے کئی بھائی آندے نا آج حیا ڈے منایا جائے گا، یعنی صرف آج ہی منانا ہے، کل پھر بے حیائی کر لو، 14 فروری نو حیا ڈے منا لو تے پرسوں 16 نو بے حیائی کر لو۔ نہیں، مسلمان دا ہر دن حیا ڈے وے، مسلمان دا ہر ہفتہ حیا والا، مسلمان دا ہر مہینہ حیا والا، مسلمان دی ساری زندگی حیا والی۔ اللہ سانو حیا کرن دی توفیق عطا فرمائے، اللہ سانو با حیا صحیح معنی چ مومن تے مسلمان بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله۔ حضرات، ایک دو اعلانات نے، ایک مسئلہ کسی پوچھے ہے میت کو غسل دینے کے بعد غسل دینے والوں کے لیے کیا حکم ہے، کیا ان پر غسل کرنا واجب ہو جاتا ہے؟ بالکل واجب نہیں ہوتا۔ اگر وہ ضرورت محسوس کرتا ہے کہ میت نو غسل دیندے میرے تے گندیاں چھٹاں پی گئیاں نے تے دل کردا سو تے نہا لوے، کپڑے چینج کر لوے، تے جے احتیاط نال غسل دیتا سو، اگر کوئی چھٹا دا امکان نہیں تے وہ نہ نہائے، نہ غسل کرے، نہ کپڑے چینج کرے، وضو کر کے جنازہ پڑھے، نماز پڑھے۔ غسل میت نو دین تو بعد غسل کرنا ضروری نہیں، تہاڈی طبیعت منحصر ہے، دل کردا ہے کر لو، نہیں دل کردا نہ کرو۔ صحابہ فرماندے نے جیڑا میت نو غسل دے کے غسل کردا سی، جیڑا نہیں سی کردا وہ ادوں عیب ناک نہیں سی کردا، جیڑا کردا سی وہ نہ کرن والے تے عیب نہیں سی لاندا۔ گل سمجھ آ گئی جی نا؟ تہاڈی مرضی ہے، کر لو پاویں نہ کرو، اسلام نے دے متعلق کوئی حکم نہیں دیتا، کرنا ہے تے کر لو، نہیں کرنا نہ کرو۔ اے لکھیا میرے تایا زاد بھائی وفات پا گئے، اللہ انہاں دی مغفرت فرما، جننے مومن مسلمان فوت ہو گئے اللہ سب دی مغفرت فرما۔ اج 14 فروری بعد نماز مغرب جامع مسجد محمدیہ دی صلاح آباد دے اندر مولانا قاری سہیل اقبال محمدی صاحب اور مولانا حافظ محمد زبیر اسلم صاحب خطابات فرمان گے، جڑے احباب تشریف لے جا سکن مغرب دی نماز محمدی